بسم الله الرحمن الرحيم. تو اطہر، میں بدکار ہاں میرے اللہ۔ جناب میرے بھائی اختر محمود صاحب، بھائی رفیع صاحب، تو اطہر، میں بدکار ہاں میرے اللہ، توں دو جگ دا مختار مالک حق اللہ۔ نہ توں کہیں دا بیٹا، نہ توں کہیں دا باپ ہیں، توں بے مثل ہیں تے مثال اپنی آپ ہیں۔ توں مالک تے رازق تے مشکل کشا ہیں، سمیع البصیر ہیں، سمیع الدعا ہیں۔ قبول گناہگار دی التجا کر، مسلمان نوں ایمانی جذبہ عطا کر۔ مٹا دے زمانے توں فرقہ پرستی، وسا ساڈے اجڑے ضمیراں دی وستی۔ بھٹک گئی ہے امت تیرے مصطفیٰ دی، نہ رہی کہیں نوں پہچان دھی دی تے ماں دی۔ پیا اج بھرا دا بھرا خون پیندا ہے، تیرے جگ تے مفلس پیا اوکھا جیندا ہے۔ اتھے ظلم تھیندے پئن بے تحاشا، تڑپدا پیا ہے ساڈی غیرت دا لاشا۔ ختم جلدی گمراہی دی ایہہ سزا کر، جگا ستے جذبے تے زندہ حیا کر۔ خدائی مخالف طرفدار کوئی نہیں، تیرے باجھ ساڈا مددگار کوئی نہیں۔ قدیر ہیں، کبیر ہیں تے غفار توں ہیں، اساں ہاں سیاہ کار، ستار توں ہیں۔ اساں پاپی عیبی اساں بھاویں جو ہاں، مگر تیرے محبوب دے کلمہ گو ہاں۔ اسے دے وسیلے کرم کر خدایا، ہے مطلوب ہن تیری رحمت دا سایہ۔ اساں بن کے رہ گئے ہاں دشمن دا ہاسا، دسیندا نہ تیرے سوا کوئی پاسا۔ ایہا درد دی عاجزانہ دعا اے، اساڈے دلاں توں سیاہی مٹا اے۔ چا دے قوم مسلم نوں کامل ایمان اے، وطن دا محافظ بنا ہر جوان اے۔ سوا تیتھوں کافر دا رہے ڈر نہ پالا، رہوے جگ تے اسلام دا بول بالا۔ مہربانی، مہربانی۔ میری کائی نہ یار کلیاں نبھدی، تائیں سنگت دا بھل کر بیٹھاں۔ میری کائی نہ یار کلیاں نبھدی، تائیں سنگت دا بھل کر بیٹھاں۔ اج کیوں پچھتاواں دل جیہی شے دا، جیہدا سودا کل کر بیٹھاں۔ تے او وی ہن گل سندا ہے مرضی دی، جیندے مقصد حل کر بیٹھاں۔ پچھاں ہٹاں تاں درد ضمیر پنیندا ہے، میں جو توڑ دی گل کر بیٹھاں۔ مہربانی۔ سئیں، بندے سنگت نبھاون کان بنیندن، توں تروڑن کان تیار ہیں۔ بندے سنگت نبھاون کان بنیندن، توں تروڑن کان تیار ہیں۔ میں توڑ دے لالچ لئی وتناں، توں چھوڑن کان تیار ہیں۔ تے میرے ویکھ کے درد ملوٹے کپڑے، مکھ موڑن کان تیار ہیں۔ او چنگا ٹھلیاں تیرے آسرے تے، مینوں بوڑن کان تیار ہیں۔ مہربانی۔ اسی او بندے نہیں جو سجن بنا کے مڑ مکر زبان توں ونجیے۔ مہر ممتاز غمگین صاحب، جناب ملک شمیر خیلان صاحب، توجہ۔ اسی او بندے نہیں جو سجن بنا کے مڑ مکر زبان توں ونجیے۔ سانوں گھٹی ہے جدن لٹیون دی، کیوں ڈر نقصان توں ونجیے۔ تے بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، او کیویں بھل پہچان توں ونجیے۔ ہووے لگدیاں واسطے نیت ملوٹی، لگے درد جہان توں ونجیے۔ جناب بھائی اختر محمود صاحب، کہ بھاویں پیڑاں اندر نوں کھا چھڈیا ہے، دکھ کہیں نوں دسدیاں ڈٹھئی۔ بھاویں پیڑاں اندر نوں کھا چھڈیا ہے، دکھ کہیں نوں دسدیاں ڈٹھئی۔ آزمائش دے نیزے جھل جھل کے بھلا پڑ چوں نسدیاں ڈٹھئی۔ تے وت جدن دا درد اجاڑیا ہے، کہیں ٹیک تے وسدیاں ڈٹھئی۔ او اے وی آکھیا ہائی روندا وت مینوں مڑ کدی ہسدیاں ڈٹھئی۔ مہربانی۔ اگلا دوہڑا توں سنا تے جیہڑا رہ گیا تے او میں سنائینا۔ گل اے دیو، اک معذرت نال میں لطیفہ یاد آ گیا۔ اک عورت ہے تے شروع توں ہی مطلب کرپشن دا شکار ہے۔ پچھلی عمر ہے نا، خدا اوہدی کٹی، اس حج دی درخواست دتی نا، قبلہ، اوہدی درخواست حج دی منظور ہو گئی۔ اوہدا اک ہم عصر بڈھڑا ہئی، جیہڑا اوہدے کردار توں واقف ہئی۔ اس آکھیا، نعوذ باللہ، جے ستو ہی حج تے ویندی تے مڑ نبی دی وی دیگر آ گئی ہے۔ ہاں، جاگدے ہو؟ بختاں وچ کوڑ سما ویندا ہے، زر لین خرید ایمان ہے۔ بختاں وچ کوڑ سما ویندا ہے، زر لین خرید ایمان ہے۔ تیرا سچ غربت وچ کہیں نہیں مننا، بھاویں سر تے رکھ قرآن ہے۔ تیرا سچ غربت وچ کہیں نہیں مننا، بھاویں سر تے رکھ قرآن ہے۔ تے سچی کیتیاں مجرم بن ویسیں، سچی کیتیاں مجرم بن ویسیں۔ اوئے اکا درد نہ کھول زبان ہے۔ مہربانی، بڑی مہربانی ببو بھرا۔ عاقب صاحب، آمدن بر سر مطلب، الرجوع الی المقصود، کہ بختاں وچ کوڑ سما ویندا ہے، زر لین خرید ایمان ہے۔ تیرا سچ غربت وچ کہیں نہیں مننا، بھاویں سر تے رکھ قرآن ہے۔ تے سچی کیتیاں مجرم بن ویسیں، اکا درد نہ کھول زبان ہے، نہیں تاں چاڑھ چھڑیسی سولی تے منصور دے وانگ جہان ہے۔ مہربانی۔ صحیح۔ اک لطیفہ تہاڈے جگاون واسطے۔ اک بندہ فوت ہویا نا، فرشتے اس توں حساب لین آئے۔ تے کہ جی میرا ناں اخلاص احمد ہے۔ فرشتے آکھے مڑ سورت اخلاص سنا۔ اونوں یاد آئی، اس جلدی جلدی سنائی، قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ فرشتے آکھے بھئی توں جنتی۔ ادوں بیچارہ میر عالم فوت ہویا پیا تے ناں یاسین آ اس۔ اس آکھیا بھئی اج فرشتے بھی عجیب حساب لین لگ گئے، تے ناں ہی یاسین ہے تے سورت ہی بہوں وڈی۔ مر گیا سے۔ فرشتے اوہدے متوجہ، انہاں کہا، بے کرم والے، تیرا ناں کی ہے؟ جیہڑے جی ناں تاں یاسین ہے تے گھر والے پیار توں کوثر سدیندے ہن۔ اگر خوش ہو تو تاڑی اگر۔ ول آیا ای موسم چیتر دا، ہئی رت البیلی ہاٹا۔ ول آیا ای موسم چیتر دا، ہئی رت البیلی ہاٹا، ہے تانگھ گلاب تے موتیے نوں، پئی آ حسن چنبیلی ہاٹا۔ اور تیرے واسطے سکدی ہے درد دے دل دی ویران حویلی ہاٹا۔ او متاں اوڈھر زندگیاں ہٹ جاون، میرا نکھڑیا بیلی ہاٹا۔ مہربانی۔ ملک رمضان چیچکے صاحب جی۔ اچھا، سانوں پک کے پیار ایثار دا ناں ہے۔ ملک محمد رمضان چیچکے صاحب، توجہ۔ سانوں پک کے پیار ایثار دا ناں ہے، لگی جدن وی کس اساں ہس پئے ہائیں۔ سانوں پک کے پیار ایثار دا ناں ہے، لگی جدن وی کس اساں ہس پئے ہائیں۔ تیری جھنک انعام توں افضل ہائی، تاں یار بے وس اساں ہس پئے ہائیں۔ تے نفرت دی سانگ دی نوک اتے آئی طلب دی چس، اساں ہس پئے ہائیں۔ بھاویں درد مکان مقدر ہا، توں آکھیا ہے ہس، اساں ہس پئے ہائیں۔ مہربانی۔ ہاسے ڈرے ہوئے پچھلیاں سالاں دے، پر قسمت دھوونے دھو گئی۔ ہاسے ڈرے ہوئے پچھلیاں سالاں دے، پر قسمت دھوونے دھو گئی۔ اتواری درد جناب دی آمد کر ختم پرانے سو گئی۔ عاقب صاحب، اتواری درد جناب دی آمد کر ختم پرانے سو گئی۔ تے دیرینہ بارش ہنجواں دی تہاڈی برکت نال کھلو گئی۔ چن چڑھن توں پہلے دس پئے ہو، ساڈی عید اگیتری ہو گئی۔ مہربانی۔ صاحب، رنگ پور دے رنگ بے رنگ دسدن، رنگ پور دے رنگ بے رنگ دسدن، تیرے رنگ اچ جدن رنگی پئے ہیں۔ ہاسے ہک دے قائل درد اساں، توں ہک دے نام لکھی پئے ہیں۔ اختر محمود صاحب، لگاتار رضا دی ریاضت وچ، بھائی رفیع، لگاتار رضا دی ریاضت وچ اس قابل شکرے تھی پئے ہیں۔ توں آکھیا ہے مر، اساں مر گئے ہیں، توں آکھیا ہے جی، اساں جی پئے ہیں۔ جناب چوہدری اختر حیات مہتاب صاحب آف مٹھا لک، تہاڈی نذر اک دوہڑا کہ میاں محمد اصغر صاحب، جناب جنرل سیکرٹری، طلوع سحر ہے شام قلندر۔ چلو، ملک تاں درد صراف نہ سہی، گھٹ توہیں تاں لاونا مل نہ۔ چلو، ملک تاں درد صراف نہ سہی، گھٹ توہیں تاں لاونا مل نہ۔ برے وقت اچ وعدہ زندگی دا، تیری ذات نوں ونجنا بھل نہ۔ تے افسوس جے زر دی چمک نہ ویہدو، ساڈا پورا ہوونا گل نہ۔ او بھاویں دشمن پتھر مریندے رہندے، تو سجن الارنا پھل نہ۔ اچھا، دوبارہ میرے بھائی محترم جناب ملک اختر محمود صاحب، بھائی میاں اصغر صاحب، ملک بھائی رفیع صاحب، جناب جاوید راز صاحب، چلو ملک تاں درد صراف نہ سہی، توہیں سجن گھٹ توہیں تاں لاونا مل نہ۔ برے وقت اچ وعدہ زندگی دا، تیری ذات نوں ونجنا بھل نہ۔ تے افسوس جے زر دی چمک نہ ویہدو، ساڈے پورے ہوونا گل نہ۔ بھاویں دشمن پتھر مریندے رہندے، تو سجن الارنا پھل نہ۔ اور دوہڑا سہی کہ مطلب دا سجن تاں کوڈیوں کھوٹا، بھاویں مکھ ماہتاب وی ہووے۔ میاں اصغر صاحب، ملک محمد رمضان چیچکا صاحب، جناب بھائی اختر محمود، بھائی رفیع، مطلب دا سجن تاں کوڈیوں کھوٹا۔ بھائی رب نواز وسیم میوزک سینٹر دے پروپرائٹر، توجہ، مطلب دا سجن تاں کوڈیوں کھوٹا، بھاویں مکھ ماہتاب وی ہووے، نہیں کاغذی پھل خوشبو دیندا، ہم شکل گلاب وی ہووے۔ تے بندہ نسلی درد سیاپدا رہندا ہے، بندہ نسلی درد سیاپدا رہندا ہے، توڑے وچ گرداب وی ہووے۔ ڈھڈوں کھوٹے بشر دی بخشش کائی نہیں، متھے لکھ محراب وی ہووے۔ ڈھڈوں کھوٹے بشر دی بخشش کائی نہیں، متھے لکھ محراب وی ہووے۔ اور عاقب صاحب، کداں کداں ملسیں تے کدن وچھوڑے مکسن۔ کداں ملسیں، کدن وچھوڑے مکسن، تینوں کے تائیں ہاڑے گھتاں، دس کے تائیں تانگھ دے چرخے تے حسناں دیاں پونیاں کتاں۔ تے چنگے سجن تاں ہوندن درد دا چن، سجناں دے سر دیاں چھتاں۔ او تیری ذات دے ہوندیاں جائز تاں نہیں میں ٹھوکراں کھاندا وتاں۔ اچھا، دوبارہ بھائی صاحب۔ اچھا، گفتار۔ جناب ملک مظہر بیدار صاحب، بھائی زاہد گفتار صاحب۔ بھئی کداں ملسیں، کدن وچھوڑے مکسن، کہ تینوں کے تائیں ہاڑے گھتاں، دس کے تائیں تانگھ دے چرخے تے حسناں دیاں پونیاں کتاں۔ تے چنگے سجن تاں ہوندن درد دا چن، سجناں دے سر دیاں چھتاں۔ او تیری ذات دے ہوندیاں جائز تاں نہیں میں ٹھوکراں کھاندا وتاں۔ تے تیتھوں وکھریاں میں کیہڑے کم دا ہاں، وتھوں کیہڑے پیچ تے گھتاں۔ کوٹھے درد کھلوندن ایریاں تے، لکھ پکیاں ہوون چھتاں۔ تے پرواہ نہیں نت لتڑیندا وت، اکھیاں تے دے پیا لتاں۔ میں پاگل ہاں تیرے نال ونجا کے ساری زندگی روندا وتاں۔ جتھے عادل صاحب، جتھے ہوون رشتے روحاں دے، تحریر دی کیہڑی لوڑ ہے؟ جتھے، ملک شبیر صاحب، عزت افزائی دے شکریہ۔ جتھے ہوون رشتے روحاں دے، تحریر دی کیہڑی لوڑ ہے؟ میں تیرا ہاں، توں میرا ہیں، تشہیر دی کیہڑی لوڑ ہے؟ تے ملاقات دے خواب سوادی ہن، تعبیر دی کیہڑی لوڑ ہے؟ تیرا بت جداں درد وسردا ہی نہیں، تصویر دی کیہڑی لوڑ ہے؟ عاقب صاحب، جند جان سمیت جہان دے ترکے، تیری اکھ شمشیر دا مل نہیں۔ جند جان سمیت جہان دے ترکے، تیری اکھ شمشیر دا مل نہیں۔ دل قیدی تیریاں زلفاں دی نازک زنجیر دا مل نہیں۔ اور میں درد کجا کل یوسف ثانی، دلکش تصویر دا مل نہیں۔ میرا سینہ جیڈا ہی قیمتی ہے، تو سجن دے تیر دا مل نہیں۔ میرا سینہ جیڈا ہی قیمتی ہے۔ اور جیہڑی لکھی آئی آ توڑ دے سانگیاں دی تحریر سنبھالی وتنا، تے وت پھٹن دے بعد وی یاداں دی جاگیر سنبھالی وتنا۔ تے وسی درد نشانیاں کون ونجیندا ہے؟ عاقب ستیانوی، ملک مظہر بیدار صاحب، وسی درد نشانیاں کون ونجیندا ہے؟ تصویر سنبھالی وطنا، او میری ویکھ محبت، سینے وچ تیرے تیر سنبھالی وطنا۔ اور تیری سجن سکندری قسمت دے، سدھے ہر دم ڈھو پئے ڈھکن۔ وسنی دربار حیاتی ساری، تیرے سلسلے مول نہ مکن۔ بے شک سرکار دے وعدیاں دے کہیں وقت نہ حملے رکن۔ بھاویں سینہ ای درد پرون ہو جاوے، شالا تیرے تیر نہ چکن۔ مہربانی۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل ٹریا، کوئی پلیا نازاں نخریاں دا، مکران دی گول اچ تھل ٹریا، کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل ٹریا۔ اتھے ہر کوئی درد مسافر ہے، کوئی اج ٹریا، کوئی کل ٹریا، اور اس عارضی دیس توں ہر کہیں ونجنا ہے، کہیں پچھے تے کہیں اگے۔ اس عارضی دیس توں ہر کہیں ونجنا ہے، کہیں پچھے تے کہیں اگے۔ چھڈ سنگتاں موہری سنگتاں دے، وارو واری ویندن وگے۔ اور ترمیم خدا دے فیصلے وچ جداں مرسل کر نہیں سگے۔ اتھے درد ہمیش کسے نہیں رہنا، بھاویں کوئی 100 سال وی تگے۔ تے بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان تے لازم ہے ڈنگ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچ نہیں سکدے، جداں سد تقدیر چا مارے۔ انج جیویے درد جے مر گیاں وی کوئی بشر نہ یاد وسارے۔ والسلام۔